آیا گھر دی ہو بھی تہائے کر دے میں پیادا مار گئی ہے سکینہ ہے بابا بابا کر دے مار گئی ہے سکینہ سنی سنی تے گھر دی ہے یہاں کری بابا کر دے جیڑ کبر چہن تائی پئی ہے شمر تو ڈر دی ہے جیڑ کبر چہن تائی پئی ہے حوصلہ حوصلہ دعا کر ہائے کری چھتی چھتی آوے اون دی قبر تے جاوے سوال تے کرنا کیوں اون دی قبر تے جاوے اون کو قبر چکڑ کے اون دیا رسیا لہا تڑی ہائے نہیں تڑی امین ہے سیدہ دا صفحہ ماتم قبول ہوئے جی آقا مولا چھتی چھتی آوے اون دی قبر تے جاوے مولا چھتی چھتی آوے ایک بند پڑھ گئے اون دی قبر تے جاوے اون کو قبر چھکڑ کے اون دیا رسیا پردیس دے وچ کروان میری مات دے شاید میں سمجھا نہیں سکیا مر بھین گئیے اس دا تھوڑا جی آواز بدھا دے سو سائی مر بھین گئیے کون پیاد دے او بھرا پیاد دے جدیو بھین مر گئی جڑی کربلا تو لے کے شام تک ادی سجاد پیر اتے کرنا میں تیرے پیراں چوں کنڈے کڈا مر بھین گئی ہے پردیس دے وچ کروان میری میں اچھا ٹھہر سید آدھا زندگی گزر دی پئی ہے تہاڈی بابا جی تشریف فرمائے ان مولا دے ذاکر بیٹھن کدی تے سوچیا کر امداد منگی کیڑی سی کھانا منگیا اس بول کھانا منگیا اس پانی منگیا اس پھر میرے تے سوال کر منگیا کیا اس مر بھین گئی ہے پردیس دے وچ کروان میری یا سیدہ نوکرا نوکرا مر بھین گئیے مر بھین گئیے پردیس دے وچ کروان میری نوکرا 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 مر بھین گئیے چلو بابا جی بھی میں روک لیا آلی ارادی ہوئے حکیم صاحب آدھن مولا جو امداد منگی ہے کسے مدد کی دیئے یا کوئی نہ چلو ہک سطر میں مزید پڑھ دینا غربت سید سجاد سمجھ چاہوے تے ہائے کرے آئے بدرگا دیا ہے جڑا شبیر دکھی اس دنیا تو ٹوریے تے ہویا کیا ہے چاہ میت سجاد سکینہ دا اگہ دیا ہے ماں تم اولے او مجبور سید بہن اپنی دی بیٹھا مونال رسیہ